سرکار دی نصرت واسطے کفن چھنکیں دے ہوئے گرد جھڑیں دے ہوئے سرکار دے نار رل ویسن جیڑے ویلے سرکار کوپے چ پہنچن اون ویلے ہک لکھ تے کئی ہزار دلک بسم اللہ بسم اللہ ماشاءاللہ بولا پنجمی سرکار فرمین کہ رجعت جڑی دیونی ہے جڑا رجعت تا قائل نہیں بزار فرمین مطاری دین سادے دین دا کوچ ہی نہیں لگتا بے شک بے شک کوئی امید کوئی نہیں جو اساری والا حکومت کی تھی تا آسا شاہی کرے تھے عبدی عبدی راج تھا مان اللہ مان رجعت کے بارے کافی سارے مطلب احادیث بھی ہیں آیات بھی ہیں فرمین ان کے سرکار دینا رجعت جڑویلے ہو سی اندے چھے جناب سلمان فارسی جناب مالک اشتر امبار یاسر مقداد بن اسود ابو تجانا او بھی نال حسن مسائر ابن آئیون اے بھی نال حسن سرکار لشکر اپنا گھن کے جیڑے ویلے مقام عزرہ پہ پہنچتے ہیں شام دے بہن مقام عزرہ سے پہنچتے ہیں انہوں سفیانی اپنا لشکر نار لاکھ زن حسن جنگ دیا تیاریاں حسن صبح سویرے آسمان دے پاسوں آواز آتی حق جیڑا ہے او سرکار دے نالے تے انہاں دے چہاں لیا بے شک بے شک آسمان دے پاسوں اے آواز آتی ساری دنیا سن سی اندے بعد لوہائیں لشکر مقابلے دے اندے بعد ابلیس زمین سے ایک بلند پہاڑی دے چڑھ کے آواز دے سی حق سفیانی دے نالے تے اندے جڑے ویلے آواز بلند تھی سی سرکار فرمیندن نو نہیں انقلاب دا دین ہو سی بڑے تغیرات دا دین ہو سی ہزاراں دی تعداد دے وچ او لوگ جڑے مکے کنوں مدینہ مدینے کنوں کوفہ کوفے کنوں مقام عزرا تک سرکار دے نال حسین اوے چھوڑ کے سفیانی نال رل گئے دیکھو تعداد پوری یاد نہیں کمو بیس 40,000 سرکار دے لشکر وچوں 40,000 مومن چھوڑ کے ان تے رل سی اور انہوں ایتنو زیادہ ترٹ کے سرکار نہ لے بازی ہون دی خاص میں تے کوئی جیت گئے اے مقام رملہ دل تے ہی لشکر دے دیرے حسن ان دے بعد لشکر آمنے سامنے ہو سی ای مقام رملہ تو کافی دور ایک ٹبے دے اتے اپنا تخت لوایا ہویا ہو سی سفیانی من ہو سی تخت اندہ لگایا ہو سی غالباً نو ٹبے کو ہم مقام کو تل افیق آدے اتھائیں دے حسن دیرے تازیاں خبراں سنتا بیٹھے ہون کیا پروگرام ہے کیا پروگرام ہے بہرحال میں مقامہ تفصیل جڑیے وہ لمبی چوڑیے جنگ تھی لیکن بھائی زلفایا ایک عجیب جہی گال ہے کہ رجعت دے وچ سب تو پہلے رجعت جڑی ذات نے اپنے پاک بچڑے دے نال پہلی جنگ دے وچ شرکت کرنی او تاجدار کربلا جڑے ویلے لشکر آمنے سامنے ہو سن انہوں کربلا دے پاسوں
گرد بلند ہوتی شہنشاہ خزرا حکم دیسن کہ سارا لشکر جل کے استقبال کرو شہدائے کربلا سبحان اللہ سبحان اللہ شہدائے کربلا بیان دن درمیان دے وچ فضل دے بابے دے ہاتھ دے وچ موڑے دتے علم ہوسی سبحان اللہ گھوڑیاں دتے سوار ہوسی کی انداز دے نال آ رہے ہو سن جیویں داویں دے نی میمنا میسرا اور قلب سٹ جنگ دے لباس زیب بدن ہو سن لشکر آسی جس وقت آمنے سامنے ہو سن تاجدار کربلا اور شہنشاہ خزرا اے ملاقات ایویں ہو سی جیویں یعقوب دے نال یوسف دی ملاقات خوشی تو ہنجو جا رہی ہو سن خوشی پرمیشن میرا لال ساڑیاں خوشیاں دا آغاز پیا کریں دے لیکن اے سوچ مقام کیڑا ہے میرے لال تے کو پتا ہے اے او مقام ہے جے کو لوگ شام آدے اے شام دا ملک ہے اتو ساری خوشیاں دا آغاز ہو رہے ای جنگ دے وچ شہداء کربلا شریف لشکر سفیانی دا تباہ و برباد ہو سی اُدھے بعد تل افیق دے پاسے ایڈوانس کرے سی لشکر بیش قدمی کرے دا ہویا جنے ملے پہنچ سی اون ملے اگو اگو شہنشاہ کربلا حسن شہداء کربلا نال حسن اپنی سرکار دا لشکر پیچھو سفیانی دی دید پوسی جنہ ملے پاک فضل دے بابے دے علم تے تڑپ کے زمین تے دھاسی ہی دے آزاب اس محل ہو ویسے سرکار دے لشکر دے نال اے جنہ دے اگے میں نا چاہتے ہیں جناب مالک اشتر امار یاسر ابو دجانا بن خراش تمیمی انصاری اے نال حسن جیڑے ویلے قریب ویسن اے فوراً جھکی لی ہی گنسی اچھا سفیانی جھکی لی ہی گنسی تے نیوہ تھی مر پائے جیڑے ویلے اے اپنے ہتھا سے آتی نا ہیڑا جڑے ویلے اے رنگ اختیار کرے سی مالک اشتر نیا وچ تلوار کڈسی حکم مخاطب ہو کے آکسی تے کوں میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سو پن تے کوں میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سو پر تکو میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سو پر تکو میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سو پر مڑے تلوار چل سی تلک لک وار چل سی نارا حاضری بہت خوب
رنگ نال جی میں چاہے دے پئے ہوئے چپ کر کے سنی رکھو نارا حضرت میں کیا دا کرام تکوں میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سوفن تکوں میں چھوڑنا کوئی نہیں جڑے چکر چلا سوفن میں دے تلوار چل سے تلک لگ وار چل سے تکوں میں چھوڑنا چکر چلا فوراً شہنشاہ کربلا تو دیکھ کے عرض کرے سی آقا تسا اپنا لشکر نال لا کے آئے ہو بچدا تا میں جیویں کیویں کائیں مگر اے لشکر اوہو نہیں جیڑا میدان کربلا کی تہاڈے نال ہا اٹھا میں تو سنے جو فتح خیر حاصل کیولے ایک آل کرے سی سرکار فرمیسن تو میری لشکر پورے میں نے ایک فوجی دے تیور دیکھ انہوں دے چہرے دے خد و خال دیکھ واقسی کیوں سہی سرکار فرمیسن ای بڑھلے جان دی تقدیر تے آج حکمرانی ہے جناب مالک اشتر شام دے وچوں ایک پتھر سفید سرخ رنگ دا ایک پتھر جا کے گرنا سی او پتھر دا رنگ سرخ ای واسطے سی آ کے اے دربار یزید دے وچ موجود او دا رنگ ایک قطرہ چھڑیا ہا جند نال ان دا رنگ پہلے سفید ہا پچھے سرخ تھی گیا او پتھر جا کے گھن آسن اون دے اتے ای ملعون کو پکڑ کے ایویں لٹے سن لیکن ذہن چ رہے اے لفظ میں استعمال پیا کرے نا پرا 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 جان دے پرا دے ماں ہاں پرا جانے ہاں جے پرا چاڑے ہاں سمجھ آ نہیں پئی جی جی پرا بیا ہک شیت پور دی زبان دا میں ایک لفظ استعمال کیتے ہیں وٹھی تا اچھا وٹھی تا یہ دو لفظ ہیں انہاں دا استعمال لکھنے اچھا ایک بیا بھی ذہن وچ رہے گا کہ کسائی جدو تے گوشت ٹکے دے نوں کیا دین کھوڑی ہن سمجھ آوے سی او جناب کو پکڑ کے لٹے دے نہ دین ٹیکا کھوڑی اکھن چڑ کھول تے کھلیا سنگوڑ
رکھ دباؤ کہ نعرہ حیدری بسم اللہ جڑے ویلے کواں یہ ہن صحیح لہت ہے ہاں ہاں بھول کتی کھڑی ہے کیا لہت ہے پے آرام فرمائی پین پوری ایمو سرکار دے صاحب دائرہ بڑھائی کھڑے آدی اج گڈڑی بتی پئی ہے یہ پن واقعی مصائر ابن ایون ابو دجانا مالک اشتر ہک بے مسائر حد اے تو کھڑے اچتا اے میں کو ہے کردا اے بلا اے مسائر حد اے تو کھڑے اچتا اے میں کو ہے کردا اے بلا اے تو جان آیا کھندر گت تو میں کو ڈالے ہٹا اللہ فاہم مقصد مراد تھی رہے ہیں لفظ جوان دا اطلاق ہو سکتا ہو سکتا گورنر بنا کے شہنشاہ کائنات بھیجے سبحان اللہ پروگرام بنائے نے غلام کو سدے نے بھائی گورنری تا کریم دتی ہے بتاج دتی ہے گورنر بنائے نے تے مدائن دا کیا بات چلو کریسوں جیڑی آئی ہے بھگیسوں بھائی مری ناک آ گیا ناک آ گئی ہے کہ زادے راہ کیوں باقی تا شاید کوئی نہیں بھننے ہوئے چھولے چاگی نو تے دوت رائے چھاگلاں پانی دیا ہوں ان بھئیاں پہ گزارہ کرنے پہنچ میں سو گورنر
پروگرام تو میں قصیدہ فضل سے پڑھتا خیر ایک بندے آکھے میں کو پڑھو ساڑھے ترے سو سال کا تصور جڑے ویلے دماغ چ آوے تے بھنڈے چولے لطیف ہی نہیں رلتا مگر وہ حضرت سلیمان فارسی ہم بلوچ فیملی اچھا بس میں ہم کسی کا سنواوا تیاری تھی پی ہے گورنر بن گئے پروگرام یہ بنے ادھا سفر ناکا دوتے غلام کو آدھن توں سوار تھی میں ادھا چڑھتا میں ٹورے جن مدینے چوں گورنر صاحب سوار ناکا تے غلام گمہار چھکیاں دے جڑے ویلے ٹرتے ٹرتے مدائن دے قریب پہنچن استقبال کرن والے ہتھاں دے وچ ہار گھن کے شہر دے وچ جھنڈیاں آراستہ کیتیاں ہوئیاں بڑا پروگرام بھائی گورنر صاحب پیانن گورنر صاحب پیانن انتظام ان سڑکاں سیٹن ہر شہر دی دکان آراستہ ہے آخر گورنر جو ہے سہی پتہ ہیلی کاپٹر تے آندے شیور لیٹ تے آندے مرسیڈیز تے آندے پتہ نہیں ہو کیڑی گڈی تے تے آندے اے کوئی لوٹر وجے دے ہوئے موٹر سائیکل ہو سن پتہ نہیں کیا کیا انہاں دے خیالات ہو سن انہاں نے اپنی مقامی فوج کو گارڈا بانر واسطے بھی تیار کیتا ہویا سارا انتظام مکمل ہے گورنر صاحب جو پیا جاگ بیٹھے ہو ویلے مدائن دے قریب ہیں گورنر صاحب دے موڈے تے مہارے تے نوکر وت ناکا تے سوار برادری ڈٹھا بھئی ناکا والا پہلے پہنچ گئے تے گورنر صاحب اجے تائیں نہیں آئے جی یہی آخر تھل دا ہوائی جہاز بچ کے ایک جوان پوچھ دے او ناکا سوار تک نہیں پی مہار والے اتلے تو پوچھ دے بھائی وہ وقت والے ناشتہ فرما رہا چھولے گورنر صاحب آونا اپنا مدینے چوں کوفے چوں کوئی پروگرام تو کوئی پتا تسا کی آئے کڑو فضل کے سکنے پائے کڑے گورنر صاحب استقبال کرنا سارا انتظام تو مکان دے چھتاں دے مخلوق ماندی نہیں سارے تے چھتیر ترٹ دے گورنر صاحب دا پتا او کھڑے اٹھ تو تھا کھڑے اٹھ تو تھا جناب سلیمان فارسی دے ہتھے تسبیح ہولے ہولے بیت کھڑے کرن دے مسکرا دے کھڑے یہ اتار جڑے لے میڈا کرے سی نہ کاکا رنگن رنگن تسبیح دے ہولے ہولے وہ آ کھڑے اور چھولے کھاندا کھڑے ایدے وچ ایک ذہن چ رکھائے جو بندہ کش کھاندے ہوئے جڑے ویلے گال کریں دے نا اندے لہجے اندے گفتگو اندی آواز ایک عجیب جہا ریدم پیدا کی رہی ہے یہ رشید صاحب یہ صرف لطف ہی ہو ہے کہ وہ سرکار کا جڑا کھادے میں نوکر ہے وہ چھولے ہی کھاندہ کھڑے کہ تعارف کھڑا کروے دے جناب سلیمان سمجھ آئیے بسم اللہ
ماشاء اللہ ماشاء اللہ دم حیدر ہے دم صفدر ہے دم حیدر ہے دم صفدر دم حیدر ہے دم صفدر دم حیدر اس کو نے کھانے کا دم حیدر ہے دم صفدر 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 دم حیدر ہے دم دم ہر دم مست کلندر ہے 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 چند قدم قدم نے ہے میرے دل زبائی او سادا ہے پاک گورنر دم ہے دم نارا قدم قدم ہے پاک گورنر دم ہے در دم گورنر تو آگو کیا پتا ادلا محدود حکومت ہے مامور من اللہ چاہیے ادلا محدود حکومت ہے مامور من اللہ چاہیے بے جان سی آئی نفاجی ہے کتمیر دیال سپاہی کتمیر دیال سپاہی گورنر ہاؤس امام مہرا پہ گورنر دفتر پہن ایرانا کتھائیں رہائش کتھوں ہو سی گورنر دلام محدود حکومت ہے مامور من اللہ چاہیے دلام محدود حکومت ہے مامور من اللہ چاہیے بے جان سی آئین فوجی ہے کتمیر دیال سپاہی ہے کتمیر دیال سپاہی مسجد ہے گورنر ہاؤس امام مہرا پہ گورنر دفتر دم ہے در دم صفدر نعرہ حیدری دم صفدر دم ہے دم صفدر دم ہے در دم صفدر دم ہے در لگ گئے مگر اپنے نعرے کی تجویز دیکھو نا رل کے نعرہ مارو نعرہ حیدری میں تو یار ایک دسا سی گورنر صاحب دے جڑے گورنر کہے تے فڑے دی بنی ہوئی انہیں آخیا سائیں ایک کر دے راہ جیڑی ہے وہ ریس یا تہار سے موضوع ہے انہوں سر یا تہار دے جیڑی ہے
گورنر کہے پہ یہ عجیب یہ کیا ہے باقی گورنر ہیں سے تعالی مذاق کر دے گا نہیں نہ مذاق نہ او اکھے چلو کھا کام نے مدائن پر آیا اکلی میں فکر دتے سارے واہ مدائن پر آیا اکلی میں فکر دتے سارے کھجیاں بات فرماؤ میرے سردار بات فرماؤ بات فرماؤ کون نے مدائن بنی آیا اکلی میں فکر دکے سارے دم ہر دم مست کلندر دم ہر دم مست کلندر جدا قدم قدم اے میرے تے زباں اے ساڈا ہے پاک گورنر بسم اللہ بسم اللہ وہ آدم بھائی یار گال ہے اوے تقدس پتہ جڑا اثر ہے وہ ہے یہ اسا منے دے سی اکلی میں فقر دا قیصر معلوم تھیندا تھیندا ہے مگر لباس تے اے ہن اوہاں کہے بے تکیائی نہ کرو گوڈ سنا پاسڑا نہیں لیکن کر بھائی پاک رسول دل بھی گوڈے ہاتھ لاوے ہے آخر سین دا نوکر نارا حیدری اللہ